بسم اللہ الرحمن الرحیم۔ تمام احباب دی نذر، میں جہانگیر عباس سانول دی طرفوں۔ یقیناً ایہہ میرا اپنا درد ہے، ہو سکدا ہے کوئی ہور وی میری طرح سوچدا ہووے۔ میں نظم دے چند شعر تمام احباب دی نذر کرنا چاہنا۔ تمام باوقار سماعتاں دی نذر کہ نیڑے ہو کے سن وے ربا، کردے نیں فریاد نمانے۔ غربت ملک چوں مکنی کوئی نہیں، سکدیاں ساڈے ساہ مک جانے۔ صحت دا محکمہ سدھر وی جاوے، ماڑیاں فیر وی دھکے کھانے۔ پارلیمنٹ چوں آرڈر چلدا اے، جھگیاں ڈھاؤ مکان بنانے۔ اور چلھ ہووے مزدور دی ٹھڈی، کے معیشت اوہدے بھانے۔ ڈالر پونڈ دی گل کی سمجھے، کول نہیں جیندے ڈنگ دے دانے۔ اور بھکھے بال غریب دے سیں گئے، فاقیاں دی بانہہ رکھ سرانے۔ نام نہاد ترقی دی گل، بھکھے پیٹ نوں کدن سمانے۔ اور بھکھ دے بھار دے تھلے آ گئے، ہن مزدور دے ہتھ پرانے۔ میرے حاکماں قرضے چا لئے، میرے پتر رکھ کے گاہنے۔ اور شعر ویکھنا اے احباب کہ تیری ایتھے کسے نہیں سننی، چھڈ او سانول یار کھپانے۔ اور اپنے درد دا نتیجہ عرض کر رہیا کہ اپنے ملک دے حاکماں اگے میری بس گزارش اتنی، پاکستان نوں ستھرا کر کے ملک ایہہ عالی شان بناؤ، نواں ایہہ پاکستان بناؤ۔ پر ہک ہور صلاح وی منو، جتھے رہن غریب علیحدہ، ہک غریبستان بناؤ، یا پھر زندہ لاشاں کیتے وکھرا قبرستان بناؤ، وکھرا قبرستان بناؤ۔ نیڑے ہو کے سن وے ربا، کردے نیں فریاد نمانے، کردے نیں فریاد نمانے۔